رکھ دے وچ حوصلہ مادا میرے کپنی ذہن تے نہ توڑ کر ذاکر اہل بیت جناب افتخار حسین آپ کے لیے بڑھیا ترجمة
اگر میں ایک حسین کا پیغام نہ دیتا اس دوران حسین نے مارچ کریا وقت خیمے لڑی دیا دیا نو جڑا جواب دے سی کئی بار کے نا بالکل فج کی شروع دے کوئی دے اگر کم دے رہی نہ مت دے سکتے اصل مار کے اجے نقصانی آدھا مجھے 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 مجھے
سچی ماں دا پتر اے کمینے تے نوے بال دے معافی منگدا میں خاص کر جے ویلے اس مار کر تیرا دا خبر آ نہیں پتہ کاپلا دے جان دے اے ہتھ کی جا دی جے ویلے تے دا نام اے مارا اجازت دی اور تے ملا کیتا تے فوجاں دی بھیڑ چبک نصیب نہیں واپس والا ہے ادالوں